اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ تے ایہہ جی ساڈے ضلع کمانڈر صوفی خادم صاحب نیں، اوہناں وی مہربانی کیتی اے، گھر آ کے دیدار دتا۔ اوہناں آکھیا نا بئی گھر چل ملیے تے سر سجناں دے دین ہوندے۔ اچانک آ گئے نیں ساڈے بھائی صاحب اسلم صاحب چکوال شریف توں آئے نیں، نال اوہناں دے فاروق صاحب۔ فاروق صاحب نیں تے حسنین صاحب نیں۔ ایہہ سیالکوٹ توں جی آئے نیں۔ جبار درزی۔ جبار درزی۔ چلو جی، ویکھو جی، تے پیشہ نا اپنا۔ اصلاح کر کے آئے ہو چکوال توں؟ نہیں، ایہہ اتوں ہی آ گئے نیں، پہلاں اوہ آئے سن۔ ویکھو، میل جس ویلے ہون لگدا تے کوئی پتہ نہیں نا لگدا۔ تے ساڈے پیر صاحب آئے نیں تے تھوڑی جیہی حاضری ہو جائے۔ آ پیر میرے دی ایہہ دھم چفیرے تے آون ولی سلامی، چمن خاک کریندے خدمت تے دعویٰ رکھ غلامی، در مرشد دا چھڈیں ناہیں، ہو جاویں داروگی۔ جیہڑی بکری اجڑوں نکھڑی، اوہ بگھیاڑاں جوگی۔ تے جیہڑیاں گڈیاں آپے ای اڈیاں، اوہ کدے نہ کرن اچائیاں۔ اوہ وا گڈیاں چنگیاں اڈیاں، اوہ جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ واہ، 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 واہ۔ اسلم صاحب، درویش لکھدا بئی کتا نفس دا دو دامان چٹے۔ اندر کول جے سائیں نہ کھڑا ہووے، اوس جنس دا ای وٹا لگ جاندا اے جیہدے وچ کجھ کھوٹ دا رلا ہووے۔ تے پاکاں نال جس واسطہ پا لیا اے، اوہدے ہتھ وجود دی کلا ہووے۔ ہتھ جوڑ کے سائیں سردار آکھے، او میری گل سمجھیں، تیرا بھلا ہووے۔ واہ، واہ، واہ۔ مہرباناں سلطاناں تے ذیشاناں، وڈے کرم کمائے نیں، بھلا ہووی۔ او ککھاں وچ پئے رلدے سن بخت میرے، آ ککھوں لکھ بنائے نیں، بھلا ہووی۔ تے کلر شور سی زمین میری، او اُتے بوٹے رحمتاں دے لائے نیں، بھلا ہووی۔ پتہ سب سردار نوں اے کیتیاں دا۔ پردے عیباں تے پائے نیں، بھلا ہووی۔ اس واسطے جو آہندا نا، کسے دے عیباں تے پردے پاؤ۔ تے بابا قصور مند آہندا بئی گھوڑی طبع دی تیز اے، پر ہے انھی۔ گھوڑی طبع دی تیز پر ہے انھی، اُتے چڑھ کے بڑی دوڑائی اے میں۔ اور دوڑ دوڑ کے گھرک کے آن ڈگی، کسے منزل تے نہ اپڑائی اے میں۔ اپنا آپ تے سازاں سمیت گھوڑی، اور جان بجھ کے آن کھڑائی اے میں۔ میرا اپنا ای نہیں عمل چنگا قصور مندا، ایویں لوکاں نال کیتی لڑائی اے میں۔ جی۔ واہ، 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 کیا بات۔ حسنین دی فرمائش اے، چلو اوہناں دی وی پوری ہو جائے۔ میں سنیا پیا دے دیس اندر، او کجھ ایہو جیہیاں ملنیاں یاریاں نیں۔ اک کوٹھڑی ملنی اے تینوں رہن خاطر، جیہدے نہ بوہے تے نہ باریاں نیں۔ تے جیہڑے کہندے سن مراں دے نال تیرے، جیہڑے کہندے سن مراں دے نال تیرے، اج اوہناں وی بازیاں ہاریاں نیں۔ تے جیہڑے ترسدے ہن دید نوں دنے راتیں، اج اوہناں وی واریاں ماریاں نیں۔ تے جنج ہنجواں دی ڈھکی اے آن ویہڑے اندر، روح دیاں ہن تیاریاں نیں۔ آ باغ وچ جد خزاں نے وال کھولے، پنچھی اڈ گئے مار اڈاریاں نیں۔ کسے جھلیا نہ کوئی پیش گئی، باہواں موت نے جدوں کھلاریاں نیں۔ تے ٹر گئے نیں سنجے دیس نوں چپ کر کے، واجاں پیا نے جدوں ماریاں نیں۔ اور رل ماپیاں دے نال ویر روندے، نالے رون سہیلیاں ساریاں نیں۔ تے گھنڈ چک کے پچھنا سائیاں نے، او دس کتھے بیٹھ کے راتاں گزاریاں نے۔ محمد بوٹیا، دو جگ اندر کمبلی والے دیاں سچیاں یاریاں۔ جنہے پیار اوہدے نال پایا، یاری اوہدی سچی اے، باقی اے جھوٹ بازاری۔ بے شک۔ صوفی صاحب، سائیں سردار آہندے نیں بھئی تانا ذکر وجود وچ نہیں تنیا۔ او پیٹے پیٹ دے ہوندیاں ای گزر گئی اے۔ کسے گل تے نہیں کھلوت ہوئی، آ گلاں سندیاں سندیاں ای گزر گئی۔ گزر گئی، واہ۔ تے نہیں دماں دا کوئی حساب کیتا، حرصاں پندیاں پندیاں ای گزر گئی اے۔ اپنا آپ سردار نہیں صاف کیتا، عیب کسے دے چندیاں ای گزر گئی۔ تے قصور مند آہندا بھئی لوڑ کردار دی اے، گفتار دی نہیں۔ انجے گل۔ او میاں، ایویں نہ کوڑیاں کہانیاں پا، جیہڑی نیت ای اوہ نماز ہونی۔ پڑھ تھلے مصلے تے بھاویں پھوڑیاں پا، آ تیرے روپ سنوپ نوں کسے ویکھنا ای نہیں۔ گل تسبیحاں تے بھاویں ہتھیں چوڑیاں پا، اوئے اوہناں وڈھنی اے بھلکے قصور مندا، جیہڑے بیجدے نیں پیا روڑیاں پا۔ تے سائیں سردار ہوری آہندے نیں بھئی غور کریے جے اپنے تے، برا کسے نوں آکھیا نہیں جاندا۔ تے دسے صورتاں وچ فتور آپے، اصلی ویکھیا چاکھیا ای نہیں جاندا۔ تے باہروں کس طرح یار دی جھلک دسے؟ باطن وچ جے بھاکھیا نہیں جاندا۔ ہوندا اودوں گناہ سردار سائیاں، جدوں نفس نوں ٹھاکیا نہیں جاندا۔ جے ٹھاکیے تے فیر مڑ جاندا۔ کنٹرول نہیں ہوندا۔ کنٹرول نہیں ہوندا۔ پکی گل۔ تے میں اوہ پنچھی آں جس اپنی قید خاطر رخنے جال دے آپ ای اُنے نیں میں۔ تے سیس دے کے اپنے پراں اندر نغمے اپنے اندروں سنے نیں میں۔ موتی راز دے اپنی خاک وچوں پونا عشق دا رکھ کے پنے نیں میں۔ شالا نظر منظور سردار ہوون، اوہ پھل باوجود دے چنے نیں میں۔ واہ، واہ، واہ۔ تے جتھے کونجاں وچھنیاں رون دردوں۔ تے جتھے کونجاں وچھنیاں رون دردوں، الاں الو وی اوسے مدار اندر۔ جتھے ہرن کستوری دی مہک چھنڈے، لومبڑ گدڑ وی اوسے ای بار اندر۔ ہاں۔ تے جس کعبے وچ پڑھن نماز مومن، او جان فاسق وی اوسے ای دربار اندر۔ سودا نیتاں نال سردار ملدا اے، جیویں فرق ہوندا اے پھل خار اندر۔ اصلی تاں گل اے ساری نیت دی۔ تے سرکار عارف کھڑی آہندے نیں، ماں تے پیو جے دوویں سجنو، تے رب دا مٹھا میوہ، جس نے جنت جانا ہووے، ایہناں دوواں دی کر لے سیوا۔ اچیاں لمیاں ٹاہلیاں تے گھنیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بازاروں لبھدی، او نہیں جے لبھدیاں ماواں۔ لے پھڑ یار حوالے رب دے، تے میلے نیں چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی، تے جس دن فیر ملاں گے۔